گیا میں اپنے آپ نو چھک لیا دی صورت میرے نال مل دی ہے کملی والیا اے بچہ دنیا تھی آیا تے میری جان بن گیا کملی والیا روندا سی میں روندا سا اے ہسدا سی میں ہسدا سا انہیں کدے بیمار ہو جانا ساری ساری رات دے سرانے بہ کے روندا رہا اے دے مرن دے خوف نال میں جوندا ہی مر جاندا رہا عرض کی دی کملی والیا اپنے منہ چ لکمے نکال کے دے منہ چ ڈال دا رہا اے مکے تے مدینے دیاں پہاڑیاں گواہ ہیں انہوں مکہ دیاں تے جھک گئے سارا دل پہاڑا دیاں سیراں کراندا رہا کملی والیا اے جو جبان دا گیا میریاں صدراں جبان دیاں گئیاں اے دی کمر سدھی ہو گئی میری کمر جھک گئی اے دے بال کالے ہو گئے میرے چٹے ہو گئے اے دے تے جبانی دی بہاریں آ گئی میرے دیکھ بڑے پہ دی خزائیں آ گئی عرض کی دی کملی والے آجو پترے نے جو گئے ہو گیا نبی نو میریاں شکایتاں کر دے نبی پاک نے فرمایا پتر کہندا باپ میری کمائی کھا جاندا ہے باپ نے عرض کی دی کملی والے اس ساری زندگی میریاں کمائیاں کھاندا رہا آج دیاں کمائیاں جو میرے حصے مک گئے ہیں عرض کی دی کملی والے میں دیاں کمائیاں کی کرنیاں نے صلو علیہ وسلموا تسلیما بلند آواز نال پڑھی صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ بلند آواز نال پڑھی صلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلا آلک واصحابک یا سیدی یا رحمت للعالمین اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سروری کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر علماء کرام خصوصاً حاضر محتشم زینت العلماء حضرت علامہ پیر محمد اجمل طیبی صاحب دامت برکاتہم القدسیہ دیگر علماء کرام عزیز القدر حاضرین کرام اجداء پاکیزہ اجتماع برادر عزیز جناب محمد بابر صاحب اور بھائی محمد عثمان رضا صاحب دے والد گرامی دے اصال ثواب دے سلسلہ چے دعا ہے کہ رب تعالیٰ نبی کریم علیہ السلام دے والدین دا صدقہ انہ دے والد گرامی دے درجات دی بلندی فرمائے مرحوم دیاں زندگی دیاں ساریاں نیکیاں اللہ قبول فرما کے اپنی شان تے ذات دے لائے اجر کثیر عطا فرمائے اور انہ دیاں تمام زندگی دیاں غلطیاں کوتاہیوں تو درگزر فرما کے اپنے محبوب دی ظلف واللیل دے پردے عطا فرما کے رب تعالیٰ نے دی بخشش فرمائے گرامی قدر حضرات والد دا جانا بہت بڑا سانحہ ہے باپ سیر تو چلا جاوے تو انج لگ دے جی میں آسمان تو علاوہ سر تے سائے کوئی نہیں کوئی کسی دے بچے نو جھڑک مارے نا تو بچہ کہندہ ہے میں ابو نو دسانگا تے جدہ باپ ٹر جائے وہ کنو دسے یتیم تے یہ بھی نہیں کہہ سکتا کہ میں کسے ابو نو دسانگا تو باپ بڑی نعمت ہے اللہ رب العزت نے قرآن مجید فرقان حمید اندر ماں دی عظمت بڑی بیان فرمائی ماں دی علیحدہ اور باپ دے نل اکٹھی بھی شان بیان فرمائی تے علیحدہ ماں دی عظمت نے بھی بیان فرمایا مگر پورا قرآن پڑھ کے دیکھئے اللہ کریم نے پورے قرآن ایک بار بھی ماں دی قسم نہیں اٹھائی پر جدو بابے دی واری آئی نا تو میں جڑی آیت مبارکہ پڑھی اس آیت مبارکہ چراب نے فرمایا لا اقسم بہاد البلد وانت حلم بہاد البلد ووالدیوں وما ولد اللہ فرماتا میں نے قسم شہر مقدس دید کیونکہ تسی واس دیو اور میں نے قسم باپ دی ووالد کہہ کہ اللہ نے مطلق کائنات ہر باپ دی قسم اٹھائی
فرمایا میں باپ دی قسم ہے، قسم دی تعریف ہے وے کہ درسیاتی ابتدائی کتاباں دے طالب علم نو بھی پتے، قسم دی تعریف ہے وے کہ اپنی بات نو پختہ کرنے واسطے کسی معزز اور محترم چیز دا ذکر کرنا انہوں قسم کیا جاتا ہے۔ میں تو تسی اللہ دی قسم اٹھانے ہیں یا کلام اللہ دی قسم اٹھانے ہیں؟ ماں نو قسم دی ضرورت پوے نا تے ماں اپنے پتر دے سر تے ہاتھ رکھ کے کہندی میں نو اے دی قسم ہے۔ ماں نو پوچھا جاوے کہ تو پتر دی قسم کیوں اٹھائی تھی؟ وہ کہے کہ میں نو اے دے نالو پیارا ہی کوئی نہیں۔ اللہ نے بھی قرآن مجید وچ کدے یار دے ودھا چہرے دی، کدے واللیل زلف دی، والبلد ہے تیرے مکان کی قسم، والعصر ہے تیرے زمان کی قسم، کدے والعصر کہہ کے دے زمانے دی، کدے والبلد کہہ کے دے شہر دی قسم اٹھا کے رب نے دسیا لوگو تسی تے میریاں قسمہ چک دے ہو، میرا تے پتر کوئی نہیں، مودی قسم چکا پر میں محمد دی قسم چک کے دسنا چاہنا میں نے دن لو پیارا کوئی نہیں۔ اللہ نے یار دیاں قسمہ اٹھائیاں تے بار بار اٹھائیاں۔ اسی دنیا دار کسی عام چیز دی قسم نہیں اٹھان دے۔ میں نے کو کہے آسی صاحب کرسی دی قسم اٹھاؤ، میں نہیں اٹھاواں گا۔ کو کہے مائک دی قسم اٹھاؤ، میں نہیں اٹھاواں گا، کیونکہ اسی عام چیز دی قسم نہیں اٹھان دے۔ تے جے دنیا دار عام چیز دی قسم نہیں چکدا، کسی خاص دی چکدا ہے تے جے دی قسم ہی رب چکے، وہ چیز کتنی خاص ہوئے کہ اللہ فرما رہے ہیں میں اس شہر مقدس دی قسم ہے۔ وہ شہر کیڑا ہے اگر یہ دی بحث کریے وقت درکار ہے، بس یاد رکھیے گا کہ اللہ عام چیز دی قسم نہیں چکدا۔ تے جدو رب کہے والد، اللہ فرمائے میں والد دی قسم ہے، باپ دی قسم ہے، او دا تے باپ کوئی نہیں، پھر او کیڑے باپ دی قسم چکدا ہے؟ او تے فرما دا لم یلد ولم یولد، میرا نہ پتر ہے تے نہ میرا باپ ہے، پھر او کیڑے باپ دی قسم اٹھا رہے؟ اللہ دسیا میرا تے باپ کوئی نہیں، پر میں تیرے باپ دی قسم چکے دسنا چاہنا اس بابے دا حیا کری، میں رب ہو کے دا حیا کرنا۔ رب حیا کرے باپ دا، رب دیاں قسمہ اٹھاوے۔ ہو سکتا ہے کسی نوجوان دے ذہن کے خیال آوے کہ خبر باپ ولی ہوئے، نیک ہوئے، پھر وہ دی خدمت کریے تے پھر مقام مل دے۔ نہیں نہیں، ماں باپ ولی ہون تے خدمت دا جیڑا مرتبہ تے مقام تے ثواب ملدا ہے نا، گناہگار ماں پیاں دی خدمت دا بھی اوہی ثواب ملدا ہے، کیونکہ انہاں دا معاملہ رب نہ لے۔ ماں تے باپ ہون دی حیثیت نہ گناہگار ماں پیاں دی بھی خدمت کریے تے ثواب ہو گئے۔ کوئی تخصیص نہیں کی تھی مصطفیٰ کریم علیہ السلام نے کہ نیک ماں پہ ہوں تے پھر خدمت ادب کرنا ہے۔ بعض یونیورسٹی تے کالجز دے پڑھنے والے نوجوان سانو پوچھ دینے کہ خطیب صاحب تسی ممبرہ تے بیٹھ کے ماں پیاں دے حقوق تے ماں باپ دی عظمت دس دیو، اولاد دے بھی کچھ حق نے دین دے اندر، وہ کون دسے گا؟ کہنے کہ میرا باپ میرے کلاس فیلوز دے سامنے میں نے چھڑک مار دیندہ ہے تو میرے واسطے کی حکم ہے؟ تو میں بس ایک جملے چی سارا بیان اگر نچوڑ عرض کرا تو میں نوجوانوں نے اس ختم پاک دے توسل نہ پیغام دینا چاہنا، ماں تے باپ دی سختی نو سر سٹ کے برداشت کر جانا، انہی وبالوالدین احسانہ کہندے نے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ آئی تے ماں پہ انداد ہوئے جدو ماں پہ غصے چو ہون اس ویرے ہاتھ سکے انہاں دیاں سختیاں نو برداشت کر جانا، انہی وبالوالدین احسانات، انہی ماں باپ دا ادب کہندے نے۔ گرامی قدر حضرات، اللہ نے قرآن مجید جدو والدین دا ذکر فرمایا نا تے انداز بڑا مختلف رکھیا۔ پڑھا قرآن بھائی؟ میرے کو لینا ویلا نہیں ہوندہ میں ختمہ تے آواں کیونکہ میں راہ ساری جا ہوں میں سیدھا ملتان تو آ رہا ہوں تے میں حجرہ شاہ مقیم دوبارہ جانا ہے جب واپس سفران دا تھکیا، مگر میں چونکہ بھائی عثمان نال محبت میری اس قسم دی، انہ دے والد گرامی دے نال بھی میری ملاقات آ رہی ہیں، اللہ انہ دے درجات بلند فرمائے، قبر منور فرمائے۔ میں بس 10-15 منٹ دی حاضری واسطے حاضر ہویا، تعزیت لے آیا۔ ایک واری اچھا جو سبحان اللہ بولو میں تو انہوں مدینہ دی فضاواں چلے چلا بھائی، ایک کوشش اور کرو بھلا، مسجد گھون جاوے پتہ لگے نبی پاک دا میلاد ہویا، سنی سبحان اللہ کہہ کے گئے سارے۔ اللہ نے ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ
وبالوالدين إحسانا وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا وإذا أخذنا ميثاق بني إسرائيل لا تعبدون إلا الله وبالوالدين إحسانا أن اشكر لي ولوالديك إلي المصير. ان تمام آیات اللہ نے پہلے اپنی گل کی فرمایا میری عبادت کرو، اپنی عبادت دے بعد فوراً جڑا کام فرمایا ماں پیاں تے احسان کرو. بھائی ماں پیاں تے احسان کے بابا جی پتر آ کے شام نو باپ دے قدم دباوے تے کیا او باپ تے احسان کر رہے ہیں؟ ماں نو لیا کے تھوڑی تنخواہ جو حصہ دے تے کیا پتر ماں تے احسان کر رہے ہیں؟ پھر احسان کنج کرنا ہے؟ اللہ فرماتا وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنے ماں تے باپ تے احسان کر. ایک نوجوان کندے آتے اپنی وڈیری جی ماں نو بٹھا کے کعبے دا طواف پہ کراوے. اس نوجوان نو کسے کے دسیا کہ آج جڑے بابا جی تیرے نال نال طواف کعبہ پہ کر دینا. یہ بابا جی قرآن مجید دے پہلے مفسر نے، ترجمان القرآن صحابی رسول نے، نبی دے چاچا زاد جنہوں نے حضرت عبداللہ بن مسعود نے حبر الامہ فرمایا اس امت دا سب تو بڑا عالم جدے بارے مولا علی فرماتے نے جدو قرآن دی تفسیر کر دے تے انج لگ دے جی میں باریک پردیاں پیچھے چھپ کے خدا دے راز پہ آوے خدا ہے. اور جنہیں نبی پاک دی کھجور دی گٹھلی چوس لے تے نبی پاک نے دعا کی تھی اللہم فقہہ فی الدین، یا اللہ انہوں دین دی سمجھ عطا فرما. پھر انہوں انج دی سمجھ آئی، انج دی دین سی سمجھ آئی کسی نے انج آئی نہیں کہ حضرت عمر فاروق ورگے صحابی رسول وہ چھوٹے بچے کو مسئلہ پوچھنا دے رہے. وہ عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہما کسے دسیا کہ آج جڑے بابا جی نے نا یہ حضرت عبداللہ بن عباس نے انہوں خیال آیا نبی پاک دے دور دے مفتی صاحب نے فتوہ نہ پوچھ لوا. انہیں عرض کی تھی حضور آج جڑی کندے آتے مائی بیٹھی نا میری ماں ہے تے مکہ تو 6 میل دور میرا گھر ہے. اچانک آج امی نے فرمایا کہ بیٹا میرا دل کرتا میں کعبے دی زیارت طواف کر کے آواں. میں اپنی ماں نو کندے آتے اٹھا لیا، پتھراں تے پہاڑاں تے چل کے آیا. وہ عرب دے گرم پتھر جنہ تے گوشت دا ٹکڑا رکھیے تے کباب بن جائے، ایڈے گرم پتھراں تے ٹور کے ماں نو کندے آتے اٹھا کے 6 میل سفر کر کے کعبے دا طواف پہ کرانا تے میں ماں دا حق ادا نہیں کر دیتا. حضرت عبداللہ بن عباس نے فرمایا پتر ماں دے سارے حق دی گل کر رہے ہیں. انہیں عرض کی تھی جی. فرمایا سن پھر میرا فتوہ. فرمایا تینوں جنم دیما لگیاں جڑی تکلیف دے چھٹکے تیری ماں نو لگے ساننا اجے ایک چھٹکے دا بدلہ بھی ادا نہیں ہویا. فرمایا جڑا تیری ماں نے تیرے بچپن چو دودھ پلایا سی نا ایک دودھ پلاما دی چسکی دا بدلہ بھی ادا نہیں ہویا. ماں پیاں دے اتے احسان کون کرے؟ اللہ فرماندہ وَبِالْوَالِدَيْنِ احسانا، احسان کر. پتہ کیوں؟ اللہ فرمایا حل جزاء الاحسان الا الاحسان. فرمایا او جڑا تیرے بچپن تو تیری ماں تے تیرے باپ نے تیرے تے احسان کیتے نا انہا احسانہ دے بدلے چہون احسان کر. پتہ لگیا ماں باپ تے احسان ہو نہیں سکدا اجے تے ماں پیاں دے احسانہ دے بدلے دینے نے. کون ہے جڑا ماں پیاں دے احسان کرے؟ کون جڑا ماں باپ تے احسان کرے؟ عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینے ماں مرتے ماں پہ مکے دے پیر مرنے بیڑا ویلا اے باپ مرے تے محمد بخشا مک جاندہ جے میلا. اے باپ مرے تے محمد بخشا اے مک جاندہ جے میلا. ایک دن ابو جاؤل نے میرے نبی دے متھے تے پتھر مارے آؤ. نبی کریم دا خون نکلے آؤ.
سرکار روندے روندے کعبے دے اندر آ گئے کعبے وال بیٹھ کے نبی کریم روئی جا رہے فرمایا انما اشکو بسی و حزنی اللہ عرض کی دیا لکنو جا کے دکھڑے سناوا میرا باپ بھی کوئی نہیں ماں بھی کوئی نہیں کعبے والے احمد نو اپنے دکھ سناوانے آیا سارا دن میرے نبی کعبے جب بیٹھ کے روندے رہے شام دا ویلا چاچا میر حمزہ شکار کر کے گھرے آئے نوکرانی کھانا رکھ دی رون لگ پئی امیر حمزہ فرما دے رونے کیوں ہے کہن لگی کعبے دی کلی چ گزری سا محمد کلیاں بیٹھ کے پیا روندا سی چاچے نے پوچھا کیوں روندا ہے کہن لگی سنے ابو جان لے مارے ہیں نالے رو کے کہن لگی جو دا باپ زندہ ہوندا ہوں لوکیوں نو اج یتیم سمجھ کے نہ مار دے اج کدے اودی بھی ماں زندہ ہوندی انج نکراں چ کلیاں بیٹھے نہ روندا چاچے دا خون کھولیا جا کے ابو جان دے سر تے کمان ماری او دا سر پھاڑ کے کعبے دے اندر آ گئے کملی والے نو پھڑ کے سینے دے نال لایا کہن لگے سونے چپ کر جاؤ نہ تیرا بدلہ لے آیا ربی لکھ دا میرے نبی نے چاچے دے بازو چھڑاؤ دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں اج میرا کوئی بابا نہیں کلیاں بیٹھ کے روندا رہا اج کدے میرا بھی باپ زندہ ہوندا لوکی یتیم سمجھ کے نہ مار دیں پر میں کی کراں اج میرا باپ بھی کوئی نہیں اج میری ماں بھی کوئی نہیں باپ مرے تے محمد بخشا اے مک جاندہ جے میلا باپ سمڑے آل دے بازارے چا باپ پتر نو لے کے گزرے نا ابو نہ ٹور دے بچے نو انج لگ دے جی میں سارے بازار دے کھڑونے میرے نے میں جیڑا مگنا ابو نے ہوئی لے دے تے جو باپ ٹور جاون نا پھر دل دیاں حسران تا دل چی رہ جا دیا تے پوچھو کسے یتیم کو لو عید دن سارے لوگ نوے کپڑے پاکے تے عیدہ منا دے ہوں دے جنہ دے ماں پہ ٹور جاندے نا قبرستان جا کے ماں پہ دیا قبرہ تے بے کے رو دے ہوتے رب خوشیاں دے تے یاد پھر بھی ماں پہ ہوں دے رب دکھ دے یاد پھر بھی ماں پہ ہوں دے کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے ماں نو پڑی عظمتاں دیتیاں نے شک کوئی نہیں پر جدو آئی نا بابے دیواری تے محروم بابے نو بھی نہیں رکھیا میرے کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا میرا غلام صبح اٹھ کے باپ دا چہرہ ویکھے تے مسکرا دے وے توجہ کرے آجے نبی کریم نے اے نہیں فرمایا سویرے اٹھ کے جڑا باپ دے قدم دباوے ابو نو خرچہ دے وے ابو نہ گھال پوچھے نہیں میرے نبی نے فرمایا جڑا صبح اٹھ کے اپنے باپ دا چہرہ ویکھے تے ابو نو ویکھے متھے تیوڑی تے وٹ نہ پاوے نہیں مسکرا دے وے ابو نو ویکھے خوش ہو جائے میرے نبی نے فرمایا رب دے نامہ عمال چ ایک قبول حاجت دو عمریاں دا ثواب لکھ دے دا ہے ایسا لکھا حاجی حج کر کے آئے لکھا کر کے آون کے اللہ سارے دے نصیب بچ کرے سمڑے اللہ اور سلام آباد دے ایرپورٹ کھلو کے پوچھا جی حاجی صاحب حج کر کے آئیو کرمیاں چوتھے پہاڑاں تے دوڑاں پتھراں تے لگا کے آئیو قربانی کر کے آئیو 40 دن جدائی برداشت کی تھی وطن دی تے بچیاں دی اس سند وکھاؤ سیٹیفکیٹ وکھاؤ جڑا سعودی عرب والے دیتا کہ جاؤ حاجی صاحب آج قبول ہو گئے حاجی صاحب کہنے گے کوئی گارنٹی نہیں اللہ نو پتہ قبول ہے کہ نہیں میرے نبی فرمایا کعبے گیا حج ہوئے قبول ہوئے کہ نہ ہوئے گارنٹی کوئی نہیں فرمایا آجا محمد تو گارنٹی لے لے فرمایا سویرے اٹھ کے ابو دا چہرہ بے کے صرف مسکرا دیا کر رب تیرے نامہ یا مال چ قبول حج دا ثواب لکھ دے او پچھوں آواز ہے یا رسول اللہ جڑا ابو نو روز 2 باری ویکھے میرے کریم نے فرمایا 2 حجاں دا ثواب ادھروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 3 باری ویکھے میرے نبی فرمایا 3 حجاں دا ثواب ادھروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 4 باری ویکھے میرے کریم اشارہ کر کے فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی چ پے گئے ہو میرے رب دے گھر کو گھاٹا ہے فرمایا روز باپ نو 100 باری ویکھیا کر رب 100 حج دے ثواب عطا کرے گا
تیرا کعبہ قبلہ حج تیرے ویڑے دے اندر تو کرنا تے چاہوں تو کدے کرنا تے چاہوں ماں دی قدمہ تھلے جنت ایتے سارے بیان کر دے بھی تو سن دے بھی ہو پر سید عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا او جنت جڑی ماں دے قدمہ تھلے وے نا اس جنت دے 8 دروازے نے تو میرے آقا نے فرمایا صحابہ کسے جنت دا مین گیٹ دیکھنا مین گیٹ عرض کیتی جی حبیبہ سید العالمین نے فرمایا گھر جا کے باپ دا چہرہ ویکھ لو جنت دا وچکارلا دروازہ تے مین گیٹ ابو ہے کئی بیلی کہندے نے بابے فرید نے پاک پتن بہشتی دروازہ کیویں بنا لے جنت آسمان تو کتے ہوئے تے دروازہ پاکستان کیویں بن گیا میرے نبی فرماتے ہیں ایک دروازہ نہیں کھلون دیتا محمد تے گھر گھر بہشتی بوا بنا چلے فرمایا باپ بہشتی دروازہ باپ بہشتی دروازہ کون ہے اندوالی نے فرمایا امام بخاری نے الادب المفرد در حدیث پاک لکھی سرکار نے فرمایا باپ درمیانی دروازہ جنت دا پاویں رکھ تے پاویں ضائع کر لے ماں والی جنت ابے والے بوئے چو گزر کے جانے اس دروازے چو گزر کے جانے میری ملت نوجوانوں جنت دا درمیانی دروازہ باپ ہے کدے غور کیتا جے پڑھے لکھے باپ تو شریف فرماؤ جنت ماں دے قدمہ تھلے تے جیڑی مائی دے قدمہ تھلے ساڑھی جنت او کپڑے تے ساڑھے ابو دے دھوے جتی تے ابو دی پالش کرے روٹی ساری زندگی ساڑھے باپ دی پکا کے ماں فخر کرے سچی دس جدے قدمہ تھلے جنت جدیاں او نوکریاں کر دیو بابے دی کنی گشان ہوئے گی کہتے سبحان اللہ کہنی سی اپنے قدمہ تھلے جنت تے روٹیاں بابے دیاں پکاوے پھر شان کی دی ود ہوئی سنو سید عالم جدو معراج شریف کر کے آئے تھے میرے نبی نے فرمایا کہ میں دوزخ سے زیادہ عورتاں دیکھ کے آیا صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ تے جنت فرمایا جنت میں غریب بوتے دیکھ کے آیا دوزخ عورتاں زیادہ تے جنت غریب زیادہ پوچھے عورتاں کیڑے جرم دی وجہ تو دوزخ گئی فرمایا شوہر دی نہ شکری دی وجہ تو پتہ چلیا عورت اپنے شوہر دی نہ شکری ہو جائے تے دوزخ جاندی ہے پتہ چلیا تیری تے میری جنت امی کو لے تے امی دی جنت ابو کو لے تے جے ماں نے باپ کو جنت لینا تے اولاد نو کتھو دینی اس واسطے باپ دی بھی قدر کرو باپ کو تھوڑی عظمت دا مالک نہیں ہے میرے نبی نے فرمایا 3 لوگاں دی بد دعا تو بچو حضور نے فرمایا انہاں دی بد دعا تے خدا دے درمیان پردہ ہی کوئی نہیں ایک گڑیاں دے پیچھے کی لکھ دے ہو ماں کی دعا جنت کی ہوا آہن باپ دی بھی سنو میرے سید عالم نے فرمایا 3 لوگاں دی بد دعا تے خدا دے درمیان پردہ کوئی نہیں حضور نے فرمایا پہلا مظلوم جدے تے ظلم ہوتا بھی دی بد دعا تو بچے آجے دوسرا میرے نبی نے فرمایا مسافر دی بد دعا تو بچو اس واسطے پرانے زمانے چ مائیاں وڈیریاں کڑے پانی دے لے کے تے دروازے چ بیندیاں سن مسافراں نوں پانی پلان واسطے ہن تے لوگ کولر لگا دیندے نا اے بھی او روایت ہے لوگ مسافران دا کیا رکھ دے سن مسافر دی بد دعا تو بچو حضور نے فرمایا او دے تے خدا دے درمیان پردہ کوئی نہیں تیسرا میرے نبی نے فرمایا باپ دی بد دعا تے خدا دے درمیان پردہ کوئی نہیں یہ اس نبی دی حدیث دا مفہوم ہے جس نبی دی زبان چو دا خدا بولدا ہے جے ماں دی دعا نہیں نہ ٹل دی تے باپ دی بد دعا نہیں ٹل دی ماں دی دعا واسطے کوشش کر دیو تے ابو دی بد دعا تو بھی بچے آ جی میری ملت نوجوانوں سید عالم نے کو پوچھے باپ دی شان کی ہے میرے آقا نے بڑیاں شان ایسے بڑیرے باپ نو دیتی ہیں اللہ نے قرآن چے دیاں قسمہ چکی آؤ مٹھی جی حدیث پاک عرض کرا کون ہے دیوالی نے ارشاد فرمایا توجہ ہے نا جی آنکھوں کے تے صحیح آسی صاحب کیڑے پینڈے پالیا جائے چنگیاں پلیاں تقریرہ کر دے سو مگر کیا پوچھتے ہو درد کہاں ہوتا ہے ایک جگہ ہو تو بتاؤں یہاں ہوتا ہے معاشرات دکھ دا باپ کر لاندے ماما روندیاں
ادھی رات ویلے پتر گھر آوے تے باپ پوچھے نا کتھوں آئے اج دا پتر انج گھوری پا کے باپ ول ویکھدا کہ باپ اگلی رات بیچارہ پوچھدا ہی اس گھر کو آگ لگی گھر کے چراغ سے سنو باپ دی عظمت سید عالم نے ارشاد فرمایا جے تیرا سویرے دل کرے اٹھ کے کہ اج میں ویکھا میرا رب میرے تے راضی ہے کہ ناراض ہے کوئی ہے ترکڑی کوئی ترازو کوئی پیمانہ کوئی گسوٹی جڑی دسے رب میرے تے راضی ہے کہ نہیں پر میرے نبی دسے فرمایا جے سویرے تیرا اٹھ کے دل کرے میں ویکھا رب راضی ہے کہ ناراض ہے تو میرے نبی نے فرمایا رضا اور رب فی رضا الوالد میرے نبی فرمایا سویرے اٹھ کے باپ دا چہرہ ویکھ ابو راضی ہے سمجھی خدا راضی ہے میرے نبی فرمایا جے باپ ناراض ہے تو سمجھی خدا ناراض ہے باپ دی رضا وچ خدا دی رضا ہے پیمانہ دے دیتا میرے نبی نے فرمایا ابو راضی تو سمجھی خدا راضی ابو ناراض تو سمجھی خدا ناراض ہے کونین دے والی جدو ہجرت کر کے مدینہ طیبہ آئے نا نوجوانوں در ملک شام دے اندر ایک نوجوان بیٹھا تھے انہیں سنیا کہ مدینہ کا نبی آیا جدے تے راضی ہو جائے رب راضی ہو جائے اعلیٰ حضرت نے فتح رضویہ چا عدمت والدین چا جڑی احادیث لکھی انہاں چو ایک دم مفہوم سنا ملک اس نوجوان نو خیال آیا کہ جے عبادتہ نہ رب راضی کیتا تے ہورے راضی نہ ہوئے وہ تے اللہ حسامت دے بے نیاد انہوں تے پرواہ نہیں کسی دی تے ہوئے نہ تے نبی نہ راضی کر لما رب آپ راضی ہو جائے گا اٹھو رہا کرو مدینہ طیبہ والا رہا دوڑ دا رہا تے کبھے یا اللہ انہیں کو سا دے دیں ایک بار تیرے محبوب نو راضی کر رہا میں دا ترجمہ جے کریا کرنا اگر کوئی اپنا بھلا چاہتا ہے اسے چاہے جس کو خدا چاہتا ہے خدا کی رضا چاہتے ہیں دو عالم خدا مصطفیٰ کی رضا چاہتا ہے او نوجوان مدینہ طیبہ بل دوڑ دا لگا یار آؤ پیراں وچ چھلے پہ گئے او دا لباس پھٹ گیا بالاں وچ دھوڑ پہ گئی جدوں مدینے دیاں دیواراں نظریاں آ کے دیواراں چم دے نکے نکے بچیاں نو سینے لا کے کہندا اے تہاڈی عظمت باری جاواں انہاں ہواواں وچ ساؤ لیندے ہو کتھے رب دا ماہی پیا ساؤ لیندا اے ٹریا ٹریا مسجد نبی دے دروازے چ آیا کہن لگا السلام علیکہ یا محمد میرے نبی نے انہوں قریب بلا لیا فرمایا کدھر آئے ہیں کہن لگا میں محمد نو ملانے آیا فرمایا میری ماں نے میرا نام محمد رکھے آئے قدم پھڑ کے کہن لگا سنے راضی ہو جاؤ سن کے آیا تو راضی ہو جائے رب راضی ہو جاندہ ہے میرے نبی نے کلمہ پڑھا کے مسلمان بنایا سرکار نے اپنی نگاہ رحمت دے نالو دے گھر بیچے ویکھے آئے فرمایا نوجوانوں دس جدو گھروں ٹریا سائیں تیرے گھر دی کی حالت سی اج مہینیاں دے بعد گھر دی یاد آئی رو کے قدم پھڑ لیں کہن لگا میری اماں بھی وڈیری ہے میرا باپ بھی وڈیرا ہے سونے میں ماں پیاں دی کلی اولاد آؤں جدو میں مدینے وال ٹریا میری ماں نے سینے لا لے آؤں اماں کہن لگی پترہ جوین آؤں بے پترہ ماں مر جائے گی باپ نے وڈیرے نے سینے دے نال لایا کہن لگا پترا مینوں کلیاں چھڑ کے نہ جاویں میری اکلوتی اولاد ہے میں پچھو مر گیا کون سنبھالے گا عرض کی تھی سونے ماما پیانو رودیاں چھڑی آیا میں دروازے چو نکلے آؤں او بڑیرے میری کنڈ ویخ دے رہے ہیں عرض کی تھی کملی والے راضی ہو جاؤ میں تیرے لئی ماں پہ روندے چھڑی آیا ہوں میرے نبی دیاں کچھ اتھرو آ گئی فرمایا نوجوانا واپس چلا جاؤ جتے ماں پہ روندے ہوں نبی راضی نہیں ہوندہ عرض کردہ سونے راضی کی میں فرمایا جا جا کے بڑے رہ راضی کر لیں مدینہ نابیہ میں راضی راضی نوجوانوں پتہ لگیا ماں پیاں دی رضا چی رب دی رضا ہے تے ماں پیاں دی رضا چی مصطفیٰ دی رضا ہے
بندہ پھردہ مدینے دی گلیاں چوے تے ماں پہ پیچھے روندے ہون نبی تے راضی کوئی نہیں تے بیٹھا گھر دے ویڑے چوے ماں پہ راضی ہون مدینے والا بھی راضی تے عرشاں والا بھی راضی سوکھا جا کلیے سوکھا کلیے سید عالم صلی اللہ علیہ وسلم ایک دن تشریف فرماتے کہ نوجوان آگیا میرے نبی دی بارگاہ آکے تے عرض کردہ یا رسول اللہ میں ایک مقدمہ لے کے آیا پیش کرنا حضور نے فرمایا بولو بیٹا بولو میں عدل تے انصاف والا نبی ہوں انصاف کیتا جائے گا انہیں عرض کی تھی یا رسول اللہ میں اپنے باپ دا شکایت کرنا ہے جدو باپ دی گل آئی تو میرے نبی نگاہ اٹھا کے نوجوان دے چہرے والے ویکھیا محمد دی بارگاہ ابو دی شکایت پر سید عالم انصاف والے نبی صلی اللہ علیہ وسلم ان اللہ یأمر بالعدل والاحسان عدل والے نبی صلی اللہ علیہ وسلم میرے نبی فرمایا جی بیٹا بولو عرض کرتا یا رسول اللہ مدینہ دے قریب میرا گاؤں ہے اتھے میرا باپ رہندہ میں جڑی کمائی کرنا میرے ابو او میرے کو لے لیندے نے تے میں جوانا بال بچے والا میری بیوی بچے نے میرے اپنے اخراجات بڑے نے تے ابو جی میری کمائی جو حصہ بھی مانگ دینے تے میں انہوں نے کیویں دیواں میرے کو پیسے تھوڑے میری اپنی بھی اولاد ہے میرے اپنے اخراجات نے تے میرے ابو نو سمجھاؤ میرے کو پیسے نہ مانگے کریں نبی کریم علیہ السلام نے سن کے فرما کوئی صحابی اس نوجوان دے ابو نو جان دے کسی عرض کی تھی یا رسول اللہ میں نے اس بابے دا پتہ ہے حضور نے فرمایا جا تے اس بابے نو میرا پیغام دے کے تینوں کملی والے پہ بلا دے نوجوانوں اس پنڈ وچ جا کے تے صحابی رسول نے بابے نو دسیا کہ تینوں کملی والے بلا دے سنبڑیال والے ہو اے محفل وچ عمرے دا ٹکٹ نکلے تے جدا ٹکٹ نکل دا چیخا مار کے روندا تے لوگاں دے گلے لگ کے کہندا مینوں حضور نے بلایا جدی حج دی درخواست منظور ہوگے نا وہ چاہ وکھن والے ہوندے وہ کہندا مینوں نبی پاک نے بلایا تے سچی دس جدے گھر دروازہ کھڑکا کے کوئی آ کے چل تینوں کملی والے پہ بلاندے وہ دا کی حال ہویا ہوگا جن پیغام پہنچے تینوں حضور پہ بلاندے بابے دی کمر جھکی ہوئی ہے وڈیرا جا بابا پر انہیں لاٹھی پکڑ لی نالے روندہ مدینے دیا گلیاں بیچاوے تے نالے لوگاں نو پہ دسے لوگوں میں نو حضور نے بلایا جنہوں رب عرشاں تے بلا کے ملتا انہیں منو بلایا خدا دے عرشاں دا پرونا منو بلا کے پہ ملتا بابا بڑے چاوانا لایا مسجد نبی شریف چے دروازے چے کھلو کے بابے دیاں ٹھاواں نکل گئی رو کے کہندہ کملی والے انہیں راواں تو صدقے جنہ راواں تو تیرے پیغام گیا میں حاضر نہ کملی والے حکم ہوئے سونے بابا کے میرے نبی دے سامنے ہاتھ جوڑ کے کھڑے سید عالم صلی اللہ علیہ وسلم نے اس نوجوان والے اشارہ کر کے فرمایا بابا اے نوجوان کون ہے سنو بابے دی نگاہ جب نوجوان دے چہرے تے پینا تے بابا بڑا خوش ہو کے کہندا کملی والیا اے میری جان ہے اے میری جان ہے نبی پاک دی آنکھیں چ اتھرو آگے تے حضور نے فرمایا آ جڑا تیری جان ہے نا یہ تیری شکایت کرنا ہے بابا چیخا مار کے رو پیا میرے نبی نے فرمایا بابا مقدمہ سن اجے نبی پاک نے اینا فرمایا تے اچانک جبریل آگے عرض کی تھی یا رسول اللہ اللہ فرمایا مقدمہ بعد چو سنا گئے تے فیصلے بعد چون گئے جدو ہون تو ہاڑا پیغام بابے نو پنڈ گیا نا تے پنڈوں بابا ٹوریا مدینے والے راہ وچ کملی والے بابا اپنے پتر دی یاد تے پتر دے غم وچ دکھڑے اپنے آپ نو سناندا ہے انہیں کو عربی دے شیر اپنی زبان تے نہیں اجے لیاندے دل وچ پڑدا ہے پتر دا دکھڑا اس بابے نے کو وہ شیر سنا میرے نبی نے فرمایا بابا سنیا تو کوئی شیر لکھے نے پتر دے دکھے بابا چیخ مار کے رو کے کہندہ تو واقعی سچا نبی ہے سنیا فرمایا کیوں کہندہ کملی والے اور شیر دے اجے میرے کنہ نے بھی نہیں سنے اجے تے میرے دل وچ نے سنیا تینوں اونا دی بھی خبر ہو گئی فرمایا نبی ہوندہ یہ ہوئے جڑا بیٹھا فرش دے ہوئے تے گل عرش تو پار دی سنا دے میرے آقا فرمایا بابا میں نے شیر سنا سنو نا عربی دے شیرہ دا مفہوم سنو بابا رو کے کہندہ کملی والے جدوں میں جوان ہویا شادی ہوئی اللہ دی بارگاہ چ میں دعا ماں کردا رہیا یا اللہ مینوں پتر دے عرض کردا رہیا یا اللہ مینوں ایک پتر دے دے سکھ پتراں دی اے ڈاڈی ہوندی آکھن لوگ سیانے
معافیاں بھی منگے کر عذر بہانے عرض کردہ کملی والے راتی اٹھ کے دعاواں کردہ رہے اللہ میں نو پتر دے دے اللہ نے میں نو پتر عطا کر دیتا کملی والے پہلی واری جد گودی چکیا میں نو انج لگیا میں اپنے آپ نو چھک لیا دی صورت میرے ناول مل دیئے کملی والے اے بچہ دنیا تھی آیا تے میری جان بن گیا کملی والے روندہ سی میں روندہ سا اے حسدہ سی میں حسدہ سا انہیں کدے بیمار ہو جانا ساری رات دے سرانے بے کے روندہ رہے اے دے مرن دے خوف نل مجوندہ ہی مر جاندہ رہے عرض کی دی کملی والے اپنے منہ چلک میں نکال کے دے منہ ڈال دا رہے اے مکہ تے مدینہ دیاں پہاڑیاں گوانے انہوں مکہ دیاں تے جھک گئے سارا دل پاڑا دیاں سیرہ کران دا رہے کملی والے آئے جو جبان دا گیا میری صدرہ جبانوں دیاں گئیاں اے دی کمر سدھی ہو گئی میری کمر جھک گئی اے دے بال کالے ہو گئے میرے چٹے ہو گئے اے دے تے جبانی دی بہاریں آ گئی میرے دیکھ بڑے پہ دی خزائیں آ گئی عرض کی دی کملی والے آؤ آجو پترے نے جو گئے ہو گیا نبی نو میریاں شکایتوں کر دیں نبی پاک نے فرمایا پتر کہندا باپ میری کمائی کھا جاندا ہے باپ نے عرض کی دی کملی والے آؤ اس ساری زندگی میریاں کمائیاں کھاندا رہا ہوں آج دیاں کمائیاں جو میرے حصے مک گئے ہیں عرض کی دی کملی والے آؤ میں دیاں کمائیاں کی کرنیاں نے سونیاں ہن میں کمان جھوگا میرے آؤ میں اپنے لکمے دے منہ ڈال کے پلے آئے سونے آؤ میں سنیا مدینے والا نبی کہندے جدوں دھیاں دے بہنا گھر آ جان انہاں نو خالی نہ بھیجے آ جائیں کملی والے میریاں بہنیں دیاں پھپھیاں ہوندیاں نے اے دیاں بہنیں میریاں بیٹیاں ہوندیاں نے انہیں تے کمان جوگا نہیں ہو اے دیکھو لوں لے کے دیاں تے اپنیاں بہناں نو دے دینا کملی والے میں دیاں کمائیاں کی کرنیاں نے اجے دیاں کمائیاں جو میرے حصے مک گئے نے بابا اس درد نال رویا مسجد نبی دی دیواراں چ پانی نکلے آیا صحابہ دھڑا مار کے رو رہے میرے نبی زارو کی تار روئی جا رہے عرض کردہ کملی والے فیصلہ تو صحیح کرنا ہے میرے نبی رحمت للعالمین اٹھ کے کھڑے ہو گئے او نبی جڑا پتھر مارن والے نو دعا ماں دیندہ ہے اسے نبی نے جا کے اسے نوجوان دے سینے تے مکہ مارے آؤ میرے نبی فرمایا باپ دیاں شکایتاں کرنے والے آؤ سن محمد فیصلہ فرمایا انتا و مالک علی ابی کا فرمایا جی میں تو اپنے باپ دیں تیرا مال بھی تیرے باپ دیں فرمایا انت و مالک علی ابی کا فرمایا جی میں تو باپ دیں تیرا مال بھی تیرے باپ دیں باپ دی کمائی کھا کے تے آخر تے باپ نو اپنی کمائی جو حصے داری نہیں سمجھ دے میرے نبی نے فرمایا ابو دے حصے نہ کڑ تو باپ دا حصہ ہے ابو دی تلی تے لیا کے کمائی رکھ تے ابو جی نو کہا ابو جی منو حصہ دے ہو باپ دے حصے نہ نکال تو تے آپ اپنے باپ دا حصہ ہے فرمایا انت و مالک علی ابی کا میرے نبی نے انج باپ دی عظمتات شان بیان کی دیا تو میری ملت دے نوجوانوں باپ ایک باری رب نعمت عطا کر دے ادھی قدر کرے آجے ماں باپ بڑی نعمت ہے بہت بڑی اللہ دا فضل تے رحمت ہے اللہ انہاں دے سائے سلامت رکھے جنہ دے ٹور کے رب قبرہ منور فرمائے اللہ رب العزت نبی پاک دے والدین دا صدقہ بھائی عثمان صاحب بھائی بابر صاحب دے والد گرامی نو کروٹ رب تعالی جنت نصیب فرمائے جنت اپنے محبوب دیاں زیارتاں تے شفاعتاں نصیب فرمائے جنہ دے زندہ نے اللہ اولاد نو ادب دی بھی توفیق دے وے تے خدمت دی بھی توفیق دے وے آمین و آخر دعوایا الحمدللہ